وصلى الله عليه وسلم. بسم الله الرحمن الرحيم. اللهم كن وليك الحجة بن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وأين حتى تسكنه والزكاة وتمتعه فيها طويلا. تو ایک علی عزت مالکہ نے عزت دے صدقے دہلیز عزت آئے ہوئے ہر صاحب عزت دی عزت کو محفوظ فرما. مالکہ نے ذکر بندگاہ نے ذکر دا وارثانے ذکر دی بارگاہ چ پیش ہونا قبول فرما. آمین. زندر سارے صحبان کو رسا مہبان نبی اہل بیت نبی مبدران رسول اہل بیت رسول عاشقان کریم کربلا ماتمداران مظلوم کربلا وحکال محمد عظیم خالق سریس عظیم ترین عبادت کو شرف قبولیت عطا فرما. آمین. اچھی آواز نہ کو میں دعا تھوڑے واسطے ممبر دے مسلح تے جو عشق دی اذان دیتی گئی صفحہ اللہ تے جو مودت دی نماز ادا کیتی گئی صفحہ اللہ تے حاضر ہر اہل ایمان اہل بلادی اجر رسالت دی ادائیگی قبول فرما. اللہ بارگاہ ربوبیت اے عشق دی نماز اے مودت دے سجدے اے سہمہ دی تسبیحاں قبول فرما. جتنے بھی مودت دے نمازی عشق دی نماز دی ادائیگی واسطے اس مصلی ذات حاضر میرے مالک سب دی توفیقات خیر اور اس کے ولایت اضافہ فرما. بانیان مجلس دی توفیقات خیر اور اس کے ولایت اضافہ فرما. میری باپ مرشدزادی انہاں خرچ کیتا اپنی شان دے مطابق تساں انہاں عطا کرو اپنی شان دے مطابق. سارے چاچا معشوق حسین مالک انہاں دی زندگی دراز فرما. آخری دعا بھی مقدم بہت بڑی دعا بھی مقدم سارے رل کے امین رکھے. میرے اللہ سا سارے کو ایسا بڑھا دے زمانہ نہ آکھے اے علی دا شیعہ ہے بلکہ علی آکھے اے میرا شیعہ ہے. آخری دعا بہت بڑی دعا سارے عزداران دی آمین چاہتا. میرے اللہ سا سارے کو کربلا دی زواری نصیب فرما بہن بھیرامہ دا سلام نصیب فرما. آخر اچھ میں توری زبان پڑھ کے میں ملتمس ہاں اپنے پردے گئے بدچ بیچے مطلق الانان اور مدد رجال امور مولا تم جو سب کو دیتے بھی پہ ہیں سب کو سننے بھی پہ ہیں. میرے مولا اپنے روح انور تو حجاب گئے بت حجابن اور زمانے چ آکے ہر پہ ضمیر کو دسن علی کل بھی واجب ہے علی آج بھی واجب ہے. پڑھو صلوات خاندان تطہیر تے سارے سیوان مل کے بلند آواز بیچے کافی سارے وہ سلوات جی کی پڑھ دے پہ گئے ایمیں سلوات پڑھو جی میں لائے کہ گھرانہ سلوات بلند آواز بسم اللہ مولا سلامت رکھیں سے خیر ہوئے سے مالک تلے بڑی کو عرشہ دے رنگ لامن سے. جس طرح اللہ لے کے عبادت اور شورہ لے کے درود احسان نہیں مانگ سمجھ کے قرض نہیں فرض سمجھ کے سنت نہیں واجب سمجھ کے عادت نہیں بلکہ عبادت سمجھ کے عزت سیدات مل کے بلند ترین صلوات تلاوت فرما. اللہ مالک ترین زندگی دراز فرماوے. زیادہ دیر سما خراشی نہیں کرنی. ایک دور دراز سفر کر کے جناب دے چھیلیاں دیا دیاکتاں دا شرف حاصل ہویا. چاچا مشوق صحیح میں ہر نوی چھاتے آکے کدی بھی یہ جملہ نہیں آکھیا کہ پتہ نہیں تورا مزاج کیسا ہو سی بلکہ بابا جی میرا ہکو عقیدہ ہے علی لجت ودے ہوں دا مزاج ہکو جب امام ہک دے منن آلے ہیں تو سارا مزاج بھی ہکو سی. مالک توری تمام مزداران دی عزداری قبول فرمائے. بالخصوص علی کیمرامین بھائی زہیر عباس اور مولا عباس عزداری علی غازی عباس عزداری علی مالک انہاں دی توفیقات خیر اور اس کے ولایت چیز اضافہ فرمائے. تو سا تمام مزداران دے بیڑے بستے میری ذاکری دی پہچان تلاوت دے قرآن پاک. سارے کچھ بھائی اعتراض کریں دیں کہ شیعہ قرآن نہیں پڑھ دے انہاں کو قرآن نہیں آندا. تو اگر جناب دا موڑ ہوئے میں جناب نے پہلے قرآن ثابت اور بعدش قرآن لا تک دا ذکر پاک سنا چھوڑا. جتنا ذہنچ قرآن دا معیار بلند ہے تو سوتنی بلند صلوات تلاوت فرما. اللہ یہ کو پڑھے سکتا یہ کو رپیٹ کرے سکتا. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم.
بیٹھے سارے صحت مند ہوتے قرآن تے بولنا ویسے بھی بات ہے تھوڑی زندگی پہلا لنگر دا ٹائم ہے تو دوسرا نیندر دا ٹائم ہے بابنا فرمائیں دے کہ پہلے بندے لنگر دے انتظار چپ رہاں دے مطلب لنگر دے خمار چپ رہاں دے لنگر دا سارے تو سب کیتی بیٹھے ہو ساہ بھی کڑی بیٹھے ہو تسی إِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ فَلَهُمْ أَجْرٌ غَيْرُ مَمْنُونٍ بڑی زندگی درست عزادار میرے مرشد حسین دے وقت معلوم تک بستے رہا وَمَا يُكَذِّبُكَ بَعْدُ بِالدِّينِ میں کیا قرآن پڑھنے میری کوئی ضرورت نہیں میں قرآن سنا ہوں قرآن پڑھ گئی اکبر دا بابا تھوڑی زندگی قرآن بابا جی پڑھ گئی علی ادبیر اور میں تھوڑے سامنے سوکھا قرآن پڑھے تھوڑے بے ساختہ ہنجو نکے لیں میں تھوڑے سامنے سوکھا قرآن پڑھے ہیں تو سب جی سوکھا قرآن سنے خدا دی قسم ہے جنہ شبیر قرآن پڑھے ہیں نا سوکھے نہیں نوکے نیزہ تے قرآن پڑھے ہیں بیٹھے کوئی ہائے کر کے رونا لگا میں سب کے تھی تھوڑی زندگی درا دوں میں اور جنہ بی قرآن سنے ہیں سوکھے نہیں سنے ہیں ہاتھ انج میری سین دے پاپا میں آئے تو سارے نمازی چہرے ہو نا تو سا میری گل دی تائید کرے سو جدہ بھی قرآن پڑھیں دے نا قرآن بابا جی مسلیاں تے پڑھیں دے یہ ہے نا صحیح میں کو اللہ واسطے تو سب بول کے جواب دیو ایک قرآن لو کے نیزہ تے کیوں پڑھیا گیا خدا دی قسم ہکو وجہ جڑے ویلے بازار اچھا رش بتائی نا تو بہن بھیرا دی سانگ لے پاسے ریٹھا سانگ دے پاسے دیکھ کے فرمایا اکبر دا بابا تو کسدا رہی ہے میں درد کھڑ کے نہیں دی رہی تھا تے بی بی آدھی ہونا کہ یہ میری مقتل گا تو قرآن پڑھ میں بازار عبور کرے دیا میں سب کے تھی ہوں عزادار میرے مولا دے بستے رحمت سے فَمَنْ يُكَذِّبُكَ بَعْدُ بِالدِّينِ أَلَيْسَ اللَّهُ بِأَحْكَمِ الْحَاكِمِينَ رات پہنچ بیمار دیا یکھیاں چون
صدقے تھی پوہاں جن دل اچ درد ہے اندھی بے ساختہ ہے نکلا سی رو سکتے ہیں تو میرے دیکھیں میں پیادہ رات پونج بیمار دیا یکھیاں چون کتاب کم سے لبین سوال کہ بیادے بیمار ویرڑنا دور مگدی ہے تو سارے کر سکتے ہیں او میں صدقے تھی پوہاں بیادے بیمار ویرڑنا دور مگدی اور شلافہ کچھ بندے شرماؤ کے روندے بیٹھے جی بابا لکھوری پڑھتا رہا اجا کچھ بندے شرماؤ کے روندے بیٹھے ازادار چلو میں لفظ تبدیل کریں نا ہر رکھ پورنم ہو بجے بھین پھرا دے پاسے جٹھے رو رو کے بی بی آدھی ہے شلا سے رے پاویں آیا سینہ پیارا نہ کرائے اللہ دارو بہن بھی راہ دے پاسے نٹھائے رو رو کیا دے باکر دیوی میں کو سارے مگوانے او پاویدہ شرما کے نہ رو یار او میڈا آبد بچن مالے بیا دے بیمار ویرانا جی سگلی بندہ بڑا بھی نے جڑا ہے نہیں پیا کر سکتا ہے اور شلا سہرے پائے لگی ہوئے سانپیوں نے ایسا مولا تو رہنیوں قبول فرما میری دعا ہے وہ اکھاں کی سے غم میں چند مسین جڑیاں مظلومیں کربلا دے غم میں چھ بسنی وہ یہیں ویڑے وستیاں آباد رامن کی تھا مظلومیں کربلا دا ذکر بھی ہوں اللہ اس وسطی کو اس آبادی کو اس خطے کو محمد امام تک آباد و شاد فرما تھوڑی ازاداریاں محمد امام تک اور یہ ازاداریاں تھوڑی نسلہ تک تھوڑی قائم و دائم فرما سونا استقبال کیتا ہے یہ بھی حق بن دئی مہمان دی قدر کرنا جی میں تو سنے میں دعا بھی مقدہ میں مرباق تے کھڑ کے جڑے بھی اولاد ہیں اسے مجلس ازاد صدقہ مالک صاحب اولاد فرما جڑے اگر مجلس چ بہ کے بیمار بیٹھیں تو مالک بیماری کربلا دی بیماری دا صدقہ شفا عطا فرما اللہ اس ذکر دا صدقہ تو جتنے حاضر بیٹھے ہو تو تمام حاضرین دے بزرگاں دے مالک درجات بلند فرما بس ایک جملہ فضیلت دا پڑھنے اس تو بعد ایک بین پڑھنے ممبر اپنے پیارے کو ہوا دے کیونکہ میرا دل ہے میں جتنی دیر بھی ذکر دے مسلح تھے ہاں میری بابا جی زبانی چ نکلا ہے کہ لفظ دہلیز سرکار ابل فضل العباس کو مودت تقابہ سمجھ کو دا طواف کرے اجازت ہے نا سارا دی طبیعت ہے نا مالک تری زندگی دراز فرماوے اللہ دی پوری کائنات چ خالق دے خلق کیتے ہوئے کل دے کل جہان دے اندر اور جی یاد رکھیں جتنی بھی تخلیق خدا ہے اس انسان ایسی تخلیق ہے جو کو خلق کرن دے بعد خدا نے فخر محسوس کیتے ہیں میں پہلا جملہ ہے جڑا تھوڑے حوالے کر چھوڑے اگو ہن تھوڑی اپنی مرضی ہے تو امتحان گنو یا توجہ نہ سنو واحد انسان ہے جے کو اللہ نے خلق کر کے فخر محسوس کیتا ہے قرآن دی آیت ہے لقد خلقنا الانسان فی احسن تقویم کہ تحقیق ہم نے انسان کو خلق کیا آسان طریقے میں ڈھال کے خلق کیا تسا جتنے چپ کر گئے ہو میں نہیں جانتا ہے تسا جملہ کی میں سننا ہے 487 چک ہوئے بھورے علی دی دھرتی ہوئے یہ جملہ تسا نہ سمجھ سو بات پتہ نہیں کون آ سمجھ سی تسا اسے جملے تے سمجھ میں لینا چاہیے کہ خدا یہ نہیں فرمایا کہ میں نے فرمایا ہم نے جا کے سننا ہے تھوڑا دیا بیدار ہو کے سننا ہے فرمایا ہم نے انسان کو احسن ترین پیکر میں ڈھال کے خلق کیا صاحبان معرفت یاد رکھے انسان جنم اس دنیا تھی آیا ہے نا تو انسان پہلی تو گل ہے کہ انسان جنہ اس دنیا تے پیدا ہوندے تو نجس پیدا ہوندے ایمیں نہ صحیح او کو پیدا ہوندے غسل ولادت نہیں تھا ویندے باو مشہور یاد رکھے پیدا ہوندے غسل ولادت دیونا اس گل دی دلیل ہے کہ وہ نجس پیدا ہوندے او وقت ہمیں 100 سال بھی زندگی گزارے وہ تو نجس ہوندے وہ تو جڑے ویلے مردے تو وہ نجس ہوندے میرا خاموش مجمع یاد رکھے وہ تو اتنا نجس ہوندے کہ جائیں ہاتھ لایا وہ بھی نجس ہو گیا اندے تے بھی غسلے
मसे मैयत साहिबान मार्फत याद रखे उसले मसे मैयत फिका इमाम जाफर सादिक अलैहिस्सलाम दे विच वाजिब है। तुसा नहीं में सुनते बैठे तो क्या बना। तो याद रखे इंसान जितनी भी जिंदगी गुजारी, इंसान आया तो नहीं जस बाबा जी जुमला पिया था मेरे अल्लाह मैं जुमला समझा सका इंशाल्लाह। इंसान आया तो नहीं जस इंसान बिया तो नहीं जस खुदा दी कसम है साइकिल है पैदल है पराडो है अमीर है गरीब है झोपड़ी है बंगले जितनी इंसान जिंदगी गुजारी उस इंसान दू निजास्तां दे दरमियान जिंदगी गुजारी मत बंदे को शर्म आनी चाहिए। हजरत इंसान तू आया ता नहीं जस तू गया ता नहीं जस तू मुकाबला उदा करे जो आया काबे विच है गया मस्जिद विच है। आय आय अल्लाह इन हाथां दी खैर करे। हाथ ऊंचे हैदरी आओ बिस्मिल्लाह एक सलवात पढ़ो सारे साहिबान मिलके। फिर आगे बढ़ूंगा पहले आप भी आले, फिर आगे बढ़ूंगा पहले आप भी आले, महफिल है शरीफों की शरीफों को बिठा ले। साहिबान तो समझ लो देते पाए बिस्मिल्लाह बाजी जानो कैसे एक को जुमला फजील लगा कुरान खड़ा पड़ा रसूल खुदा दा फरमान है अल कुरान व अली व अली व अल कुरान कि कुरान अली दे नाल है बाबा जी अली कुरान दे नाल तुसा समझो तो रसूल दा फरमान है कुरान समझ चाहे बतवी मनो न समझ चाहे बतवी मनो अली दे फज़ाइल समझ चाहे बतवी मनो न समझ चाहे बतवी मनो क्योंकि कुरान और अली दा रिश्ता है। कुरान जय्यद है अली सैयद है और जड़े हाजिर बैठे हो कुरान जय्यद है अली सैयद है कुरान दावा है अली दलील है कुरान मुकदमा है अली वकील है कुरान किरत है अली कारी है कुरान सब्र है अली साबिर है कुरान शुक्र है अली शाकिर है कुरान सूरह मुमिनून है अली अमीर अल मोमिनीन है कुरान सूरह कद्र है अली साहिब कद्र है कुरान अल इमरान है अली फरजंद इमरान है। कुरान दी छोटी भी आयत होती है जेड़े बोल सकते हो कुरान दी बड़ी भी आयत होती है। इस घर दा छोटा भी अली होंदा है बड़ा भी अली होंदा है। कुरान दा देखना इबादत अली दा चेहरा देखना इबादत कुरान दा पढ़ना इबादत अली अली करना इबादत। कुरान को निजसत ला नहीं सकदा अली नाल हरामी मोहब्बत कर नहीं सकदा। अल्लाह इन हाथां दी खैर करे जेड़े हाथ जामे ने अली हाथ ऊंचे हैदरी या सारी जिंदगी तरह हुसैन दी बात थोड़ी तरह से मैं लखा फजाइल पढ़ा मगर जड़ी शाम दा पंध करके आंदी है ना वो तुम्हारे मेरे फलसफे नहीं सुना। पैदा हुए गम में शबीर में रोने के लिए हम न अगर रोए तो अमानत में खयानत हो। मुकद्दमीन जाकिरीन बुजुर्ग मेरे सामने तशरीफ फरमा हो मुकद्दमीन जाकिरीन पढ़ते होते हैं कि शबीर के बदन में जो खून रह गया बाजार शाम में वो बीमार की आंखों से बह गया। मैं सलाम पिया करे ना ये ना पहली सदरा दे है चकी थी बाजार शाम में वो बीमार की आंखों से बह गया। बीमार पूरा तुरवाए तो शाम मैं सदके मैं ये झोली चाहिए खड़ा थोड़ा मेहमान दूर दराज सफर कर आया मैं थोड़े हक च दुआ पिया मंगदा सारे अमीर रल के आखे मैं दुआ पिया मंगदा अल्लाह तो को गिन वंजे करबला सारे अमीन आखिए। दूसरी दुआ पिया मंगदा जेड़े वेले तुसा करबला वंजो ना तुसा कल्ले ना हो थोड़े नाल थोड़ी धी होवे ते बाबा जी मैं थोड़ी मेहनत पिया करे ना धी दे में सर ते चादर करके ना धी दे सर ते चादर करके आखे मेरी धी तू पिवेंदी हुसैन बादशाह दी जरी ते इंज जरी ते हाथ रख के आखे मौला मैं कल्ली नहीं आई मैं भिरा ना लईया मौला मैं कल्ली नहीं आई मैं चाचे ना लईया मौला मैं कल्ली नहीं आई मैं बाबे ना लईया ते मौला मैं जितनी औखी आई ना मैं पाकिस्तान वतन ते वापस वल वजण है ते अकबर दा बाबा मैं इतना दूर सफर करके मैं तेरे कोल पुछण आया आज जो हजारां दा रश है क्या ओ धी भी आई है जेड़ी अज ताईं कह देने और जड़ा है कर सकदे जेड़ी शाम ताईं आदी वे सजादी को आख मेरे मुंह ते ना मारे शर्मा के नहीं भाई शर्मा के नहीं मत पासे ना रत में छोड़ो होवे मैं सदके थी पोमा मैं बाबा जी हिको गल तोरे कोल पुछदा तो उस तो बाद पहला वैन करेंदा अपने बुजुर्गां को काबिल इज्जत को मिंबर ने मां मैं को हिक गल दा तुस आजादार सारे बोल के जवाब दियो इना कमीना सब तो ज्यादा हुसैन दी केड़ी धी को मारे बोलो जेड़े छोटी औलाद रख दियो सारे बोलो 4 सालां दी तुसा कितनी है करे सो खुदा दी कसम है अरमान इसे गल दे करबला तो घिर के बाबूजी शाम ताई जे हुसैन तो बदला गिरना यूं ही मासूमा को मारे
اور جڑا ہے کر سکتا ہے جندی عباس تے کوئی حسرت آئی ہوئی معصومہ کو مارا ہے. مرحبا مرحبا مرحبا. میں صدقے تھی ہوں میں تورے سامنے بابا جی کیونکہ یہ ادب دی دھرتی ہے ادب دیاں 2 سطرہ پڑھنا چاہنا. میں تو اپنے سامنے حسین بادشاہ دی عصمت و طہارت دے سمندر چون حسین بادشاہ دے باغ دی اس گلی دے دکھ شروع کیتے جے کربلا دے وچ اکھیں دے سامنے بابا کسدا ڈٹھا ہے کردہ میں اللہ واسطے بابا جی اکھیں دے سامنے بابا کسدا ڈٹھا کربلا تو ٹری بد پورے راہ شمر دیاں جھڑکاں چلیں دی گئی او جڑے ہائے کر سکتے ہو کربلا چٹوری جھڑکاں چلیں دی شام وچ گئی تے ونج کے کوملا گئی. میں صدقے کمینے سڈائی ماں میں سجاد کون ظالمہ دے بیمار کربلا تو گھن کے شام تئیں اسا تیرا بڑا نقصان کیتا ہے. جملہ سن سو تو سجڑے ماتمی ہے بیٹھے ہو ایک کمینہ دے بیمار اسا تیرے سہرے والے بھرا کو کھول مارے ہیں. میں صدقے تھی پوہاں کمینہ آدھے سجاد اسا تیرے نازک پھول تروڑے تیرا سہرے والا ماریا تے بیمار تے کوئی گل نہیں کی تھی تے بیماری دا ساتھ کو ڈھیر تکلیف کیتا ہوئی ہے جڑا چھوٹی اولاد رکھ دے بندہ بے ساختہ ہے کرے سی. سجاد دے ساتھ کو ڈھیر تکلیف کیتا ہوئی ہے سید سجاد رات ود پئیے چھڈا سا بھر کے دے ظالما نروا ڈھیر تکلیف میں کو مسئلے ہوندی آئی جدا میری 4 سالاں دی بہن میرے کو ہاتھ بن کے دی وے سجاد منت لا کو آنکھ میرے منہ تے نہ مارے. مرحبا مرحبا جائیاں زارا دیاں تھوڑے تے راضی رہن صحیح. میں صدقے تھی پوما کمینہ دے بیمار تیری بہن نہ روے بالکل بہن دے قریب آما تیری بہن رون دیئے میری شام حل وین دیئے. سیدہ دن ظالمہ ایک واری میں کو مظلوم بابے دا سر دے میں امام تیرے نال وعدہ پیا کرے نا میری بہن نہ روسی. اتنی بابا جی ظالمہ دے بیمار دکھیاں دھیاں کو پیو ملن تے او رون دیئے تو آدھے نہ روسی کتنی ہائے کر سکتے ہو مٹی تے بے کے سید سجاد آدھے ظالمہ ایک واری میں کو مظلوم بابے دا سر دے میں امام تیرے نال وعدہ پیا کرے نا سر ملن دے بعد نہ ہوسی نہ بت روسی. میں صدقے تیاری کرو جڑے ہلکے دے محتمیوں ازادارو سر ہتھا تے آیا میرے بڑھڑے امام فرمایا باقر لال ذرا رومال ہٹانا میں دیکھاں جڑا جبریل دے پران تے سمدہا ان دی شام اچ کی میں پھنے بدیئے تو سا کتنی ہائے کر سکتے ہو. ازادارو رومال ہٹایا حالت کیڑی ہے سجے دیا زلفہ کھبے او میں صدقے تھی پوما کھبے دیا زلفہ سجے ڈاڑی تے علی اکبر دے جگر تے رات لگی ہوئی ہے. بابا جی اس انداز نال بابے دا سرحان لایا سیدہ دے بابا میں دو دے خبرڑا ملن آئی سیدہ دے بابا میں دو دیکھے آئے شام دا قیدی ملن آئی. شرما کے نہیں یار اللہ واسطے رونا لیا دادارو میرے بڑھڑے امام نے ٹھائے سیدہ دے بابا میرا سلام ہوئی میرے امام دیا کھلیے سیدہ دے سجا جوانی چڑاڑی سفید ہو گئی ہے دے بابا توانوی دلالے سفید ہوئی ہے سیدہ دے لال میں اکبر دے سینے چون پھل برچیدہ کریا سیدہ دے میری تاں سفید ہوئی ہے تو نسیاں تیری ڈاڑی کی میں سفید ہوئی ہے جنہیں ہلکے دے ماتمی ہو سینہ پیارا نہ کرایا پیو دے سرحان اللہ کیا دے بابا میرو کا دیکھ ڈٹھی ماں ٹر دی سارے بیٹھ کرے یارا اور بے غیرتا وچے گئیے ڈاڑی رنگے بدلائے ڈٹھے ویر دے قاتل. جی بابا نوکرہ میں صدقے تھی پوما مولا تھوڑی زندگی دراز فرماوے سیدہ دے بیمار اپنا حال نے تئی میں کو معصومہ گال دے سیدہ دے بابا موروں دیئے اور جڑے چھوٹی اولاد رکھ دے ہو تو سا میری گل دی تائید کرے سو ازادار یاد رکھے پتر دا پیار ماں نال ڈھیروں دے اور جی دی دا پیار بابے نال ڈھیروں دے سارا دی پیوں گھر دوباروں مدر آوے جڑے ویلے شامی گھر والدے دی جو لیچ میں وے دیئے سارے دی دا حال دے دیئے آدھے بابا تو سا کوئی نہ ہوئے بابا میں کو پھرا مارا آیا ازادار مدہ دے بعد میری سین کو بابے دا سر ملی آیا سر کو ہان اللہ کیا دے میں دو کرے کدھی رول گئی آئی اور ویچ سفرہ دے سمات دا پاک نگینا رو رو کیا دے ساب چھوٹی قیدن
نہیں بھئی شرماؤ کے نہیں تیرے مذہب وچ ماتم جائے ایک وین کرے نا جنے تے مہرے رونا لے عزدارو بابا جی یہ وین کیتا ہے جناب فضا عقل ماری ہے